اینا کچھ دے کے رب نے نماز منگیے، ایک نماز منگیے بندیا سجدہ کر جایا کر، روٹیاں وادو دیواں گا، ساواں وادو دے چھڈاں گا، دل دیاں دھڑکنا دے چھڈاں گا، سب کچھ دے چھڈاں گا، مال دے چھڈاں گا، آ کے سجدہ کر جایا کر بندیا تیرے نال پیار ہے، نماز پڑھ جایا کر۔ او تو کہنا ہے میرے کو پڑھی نہیں جاندی، او دے کول پوچھ جے دل اندر رب دا ڈر ہے او دے کول چھڈی نہیں جاندی، فجر دا ٹائم ہو جاوے تے او دی بستر تے اکھ کوئی نہیں لگدی، تو کہنا میرے کول پڑھی نہیں جاندی، تو کہنا میرے کول اٹھیا نہیں جاندا ہے، او دے کول پوچھ جڑا تہجد دا نمازی ہے او دی تہجد رہ جائے تے جان نکلن والی ہو جاندی ہے، تو کہنا میرے کول نماز نہیں پڑھی جاندی، تو کیویں دا مسلمان ہے؟ اور رب دیاں کھادی جانا ہے، رب دیاں بغاوتاں کیتی جانا ہے، رب دی زمین تے رہ کے رب نو آکڑا وکھانا ہے۔ او یا میں تینوں ایک بندہ وکھاواں، اللہ جاندا کچھ سال پہلے ایک بندہ جناب او دا کیس سامنے آیا، او دا جناب اے جڑی زبان ہے نا اللہ نے او دی زبان دا ذائقہ ختم کر دیتا، زبان دا ذائقہ ختم ہو گیا، او جو بھی کھاندا سی او دے واسطے مٹی سی، او دے واسطے مٹی سی، زبان دا ذائقہ مک گیا تے پیسے لے کے بھجیا پھرے، پیسے لے کے بھجیا پھرے، پیسے لے کے دوڑدا پھرے، او لوگوں میری دولت لے لو، مینوں زبان دا ذائقہ عطا کر دیو، میری زبان ٹھیک کر دیو۔ اللہ نے دسیا لوگو اے لوگو پیسے جننے مرضی کٹھے کر لے، دولت جنیاں مرضی کٹھیاں کر لے، میں رب ایک نعمت کھو لواں تے تیری جان تے بن جاندی ہے، تو جناب ایک نعمت بھی پیسیاں دی خرید نہیں سکدا۔ اللہ اکبر، اللہ درا تے محترم، اس واسطے رب نے نماز منگی ہے، سخت پیار کرنا ہے، محبت کرنی ہے تے رب دی ذات نال۔ اوے سونا کینوں کہندے نے، نیند کینوں کہندے نے، کوئی نیند نہیں، اللہ جاندا جدی رب نال لگی ہوئے اونوں نینداں نہیں آندیاں، اونوں نہیں نیند دا خیال ہوندا۔ اے روزے دا جناب ایڈا بڑا اجر اللہ نے دینا ہے، ایڈا بڑا اجر دینا ہے، اے روزہ بھی رب نال پیار دی علامت ہے، روزہ بھی رب نال پیار دی علامت ہے۔ روزہ ہر بندہ نہیں رکھدا، ہر بندہ روزہ نہیں رکھدا، ایمان والا رکھدا۔ 14-15 گھنٹے بھوک برداشت کرنا اے جسمانی طاقت نال نہیں، اے ایمانی طاقت نال نبھایا جاتا ہے۔ ایمان ہوئے گا تیرے اندر تے تیرا روزہ آئے گا۔ تو کہنا میں روزہ رکھ نہیں سکدا، اگر ایمان ہوندا تے تو چھڈ نہیں سی سکدا۔ تو کہنا میں رکھ نہیں سکدا، اگر تیرے دل اندر رب دا پیار ہوندا تے تو چھڈ نہیں سی سکدا۔ ہونا کو پوچھ جا کے، اللہ جاندا چھوٹے چھوٹے بچے روزے رکھ دے نے، بچیاں نوں نہ روزے رکھا چھڈے نے، تو کہنا میرے کو رکھیا نہیں جاندا۔ اللہ اکبر، اللہ درات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ روزہ بھی رب نال محبت دی علامت ہے، پیار دی علامت ہے، روزہ بھی پیار دی علامت ہے بندیا۔ روزہ بھی اے محبت دی اخیر ہے، اے محبت دی انتہا ہے، اے محبت دا لاسٹ سٹیپ ہے، اے محبت دا آخری درجہ ہے۔ اوے بندہ کسے دی خاطر کھانا پینا چھڈ دے وے، اے محبت دا آخری درجہ ہے۔ بندہ کسے دی خاطر کھانا پینا چھڈ دے وے، بندہ جناب کسے دی خاطر اپنے منہ تے پابندی لا لوے، کھانا پینا چھڈ دے وے، اے محبت دا آخری درجہ ہے، اے محبت دا آخری سٹیپ ہے۔ اللہ اکبر، اللہ درات محترم، روزہ ایمان والا رکھ دے، بے ایمان روزہ نہیں جے رکھ دا۔ ایمان والا تو کہنا میرے کو رکھیا نہیں جاندا، ایمان والا کہنا میرے کو چھڑیا نہیں جاندا، ایمان والا کدی نہیں چھڑدا۔ اے رب نال پیار دی علامت ہے، سچا پیار رب نال کریا کر، پکی محبت رب نال کریا کر۔ والذین آمنوا اشد